نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بڑھ جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم مدینے میں تنہا نکل جائیں گے، اور گلیوں میں کسدر بٹک جائیں گے، ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے، ہم وہاں جا کے واپس نہیں آئیں گے، ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے، اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، دل مچل جائے گا بات بڑھ جائے گی، میرے محتاط آنسو ٹپک جائیں گے، نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، محمد اور ٹھنڈے ہو درود تے پڑھو نا صلی اللہ ہو، پھر پڑھو صلی اللہ ہو، اللہ اکبر، غور کرنا محبت نال ذرا، فرمایا من ذلذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم، میں قربان جاواں میرے پیغمبر فرماندے نے، فرمایا اللہ پاک نے مینوں تمام جہاناں دا سردار بنایا ہے، قیامت دیاں کڑیاں نے لوگ جمع ہو گئے نے، لوگ ان جنابے والا ڈر دینے پہ قبران دینے پہ، اللہ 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 پاک غصے دے اندر آئے نے، لوگ انہیں دینے پہ کون ہے جڑا آج ساڑیاں شفاعت کرے گا، کون ہے جڑا آج ساڑی سفارش کرے گا، کون ہے جڑا اللہ پاک دے غصے رو ٹھنڈیاں کرے گا، تے لوگ آپس اندر اکٹھے ہو گئے نے، لاہور والیوں توجہ نال گل سنیا دے، ذرا بڑی محبت نال سنیا دے، میں قربان جاواں، لوگ رل مل کے حضرت آدم علیہ السلام کل چلے جان گے، گل میں مختصر کرو ذرا، حضرت آدم علیہ السلام کل جان گے، اللہ نو انہاں نال پیار بڑا ہے، حضرت آدم فرمان گے ہون والیو مینوں تے اپنی پئیے، نفسی نفسی ربی نفسی پکاریا، جاؤ نا تسی کسی اور کل جاؤ نا، اللہ اکبر، لوگ حضرت نوح علیہ السلام کو لا جان گے، حضرت نوح نو آکھن گے تسی ساڈی شفاعت
شفاعت کرو نا، تسی ساڈی سفارش کرو نا۔ اللہ اکبر۔ حضرت نوح فرمان گے او مینوں تے اپنی پئی ہے، تسی حضرت خلیل اللہ دے کول جانا، حضرت ابراہیم کول آن گے جواب مل جائے گا۔ حضرت ابراہیم فرمان گے تسی موسیٰ علیہ السلام کول جانا، موسیٰ نبی کول آن گے اتھوں بھی جواب مل جائے گا۔ حضرت عیسیٰ کول آن گے اتھوں بھی جواب مل جائے گا۔ تی حضرت عیسیٰ فرمان گے او آن والیو آج ہر کسے نو ربی نفسی، ہر کسے دی زبان تی ایو جملہ ہے، او تے بڑیاں بڑیاں پگڑیاں والے، بڑیاں بڑیاں پیریاں مریدیاں والے، بڑے بڑے نعرے لگان والے اور بڑے بڑے رولے پان والے بھی ہوتے مارے مارے پھر دیون گے، نفسی نفسی ہوندی ہوئے گی۔ اللہ اکبر۔ حضرت عیسیٰ فرمان گے آن والیو آج اگر تسی اللہ پاک دے غصے نو ٹھنڈیاں کرنا چاہتے ہو، اللہ پاک دیا شفاعت کرانا چاہتے ہو، آج کسے دی سفارش نہیں چلے گی، آج کسی دی گال نہیں چلے گی۔ من ذلذی یشفع عندہ الا باذنہ، کون جڑا اللہ پاک دیا سفارش کر سکے گا مگر اللہ پاک دے حکم نال۔ حضرت عیسیٰ فرماندے نے فرمایا اج جانا جی تے محمد کول جاؤ، آمینہ تے در یتیم کول جانا صلی اللہ علیہ وسلم، جانا جے عبداللہ دے یتیم کل جانا، آمینہ دلال کل جانا، ساری کائنات دے پیر سردار کل جانا۔ لوگ لب دے میرے پیغمبر دے کولا ڈان گے، میرے نبی فرماتے نے میں لوکاں نو انکار نہیں کرانگا، میں نا نہیں کرانگا، بلکہ لوگاں نو نال لے کے چل پاواں، لوگانو نہ لے کے میں اللہ پاک دے ہاں جاواں گا۔ اللہ پاک دی کرسی، اللہ پاک دے عرش دے نیچے میں سجدے جی اپنا سار رکھ دیاں گا، اللہ دیاں تعریفاں بیان کراں گا، اللہ پاک دیاں حمداں بیان کراں گا، اللہ پاک دیاں ثناواں بیان کراں گا۔ میرے نبی فرماندے نے اللہ پاک فرمان گے ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرمان گے اے میرے محبوب، اے میرے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اپنا سر اٹھا لو، اے میرے پیغمبر آج جو جو کہندے جاؤ گے، جو جو مانگ دے جاؤ گے، میں رحمان تھانوں عطا کردا جاواں گا۔ جدی سفارش کرو گے میں تواڈی سفارش مندا جاواں گا۔ تے میرے پیغمبر اللہ پاک کو سفارش کرن کے مولا اے میری امت دے لوگ آئے نے، اللہ اے لوگ پریشان ہو کے آئے نے، مالکا انہاں تے کرم کر دے۔ اللہ فرمان کے میرے پیغمبر کی چاہتے ہو؟ اللہ اکبر۔ میرے نبی فرمان دے لے میں اللہ پاک نو آکھاں گا مولا میں نالی جنت لین آیا میں نالی جنت منگن آیا۔ اللہ پاک میرے پیغمبر دی سفارش مان کے اللہ پاک امت محمدیاں نو جنت دا داخلہ تا کر دے گا، میرا رحمان جنت عطا کر دے گا، اللہ پاک جنت داخلہ دے گا۔ من ذلذی یشفع عندہ الا باذنہ، میں قربان جاواں توجہ کرو نا محبت نہ ذرا، جدوں دن حشر دی سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے۔ جنہوں نبی پاک دی شفاعت چاہی دیو کبھے سبحان اللہ، تھوڑا جہا جی صاحب پاؤ میرے نال کبھو سبحان اللہ۔ جدوں دن حشر دی سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے، ہمی ساڈے آمینہ دے لال ہون گے۔ جنتانو
جائے گی سواری آپ دی جنتاں نو جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے اور جڑے صدا پڑھتے رہے درود آپ تے جڑے صدا پڑھتے رہے درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے اینا جملے دے تڑپنا جے اللہ اکبر آپ سارے اڑوں پئی ہوے گی آپ سارے اڑوں پئی ہوے گی پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے حامی ساڈے آمینہ دے لال ہونگے اللہ اکبر غور کرنا محبت نال من ذلذی یشفع عندہ الا باذنہ اللہ اکبر کون ہے جڑا اللہ پاک دے دربار اندر شفاعت کر سکے گا کون ہے جڑا سفارش کر سکے گا میں قربان جاواں پہلی شفاعت تے پہلی سفارش ساڈے پیرو مرشد جناب محمد کرنگے صلی اللہ علیہ وسلم تے ساڈے حق وچ کرنگے انشاءاللہ کہو انشاءاللہ اس تو بعد شفاعت صغرا اللہ پاک دی مرضی جنوں اجازت عطا کر دے اس تو بعد پھر اہل ایمان نو موقع دیتا جائے گا ایمان والے انو اللہ پاک جڑے اللہ پاک دی توحید تے پکے رہے اور اعمال تے ہمیشگی کر دے رہے پھر اللہ پاک انہاں خوش نصیبوں اجازت دے لے گا شفاعت دی او سفارش کر سکن گے اللہ پاک دے دربار اندر اللہ اکبر غور کرنا محبت نال نرا اللہ پاک دی عدالت دے اندر جڑے میرے جناب جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے اللہ اکبر اس موقع پہ جناب والا میرے پیغمبر نے فرمایا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرما دینے نبی پاک نے فرمایا ہے اللہ پاک دے ہاں تواڈے وچوں کسے دا دنیاوی حق دے سلسلے اندر ایڈا سخت جھگڑا ایڈی سخت لڑائی حضور فرما دینے آپس اندر تواڈی کدی نہیں ہوئے گی جڑی اللہ پاک دے دربار اندر اہل ایمان اپنے مسلمان پائیاں دیا کندر اللہ پاک نال کرنگے آکھنگے مولا کتھے گئے نے او بندے جڑے ساڑھے نال نمازاں پڑھ دے رہے اللہ کتھے گئے ساڑھے نال بے کے قرآن پڑھنے والے اللہ کتھے گئے ساڑھے نال کھڑیاں ہو کے نفل تے نمازاں پڑھنے والے مالکہ کتھے گئے نے او بندے سانو نظر نہیں ہوندے بے جڑے تیری راہ اندر ساڑھے نال کھڑیاں ہو کے خرچ کیتا کر دے سن اللہ نیکی دا حکم دیا کر دے در مالکہ آج سانو نظر نہیں ہوندے پہ اللہ اکبر اللہ پاک دی عدالت دے اندر اے جناب والا اللہ کو سوال کرنگے اللہ اکبر تے نالا کرنگے مولا
किते गए ओ बंदे को साडे नाल उमरे करदा रहा है, को साडे नाल हज करदा रहा है। अल्लाह सुनिया वो सानू नजर नहीं आ रहा है। अल्लाह अकबर मालिका वो जहन्नम अंदर चले गए ने। अल्लाह फरमानगे ओ मेरे प्यारे बंदे ओ ईमान वाले बंदे ला इलाहा इल्लल्लाह इहदे ते डटे रहन वाले बंदे दसो चाहते की हो? अल्लाह जी असी चाहते हैं और साडे नाल नमाज़ां पढ़न वाले, साडे नाल हज करन वाले, साडे नाल उमरे करन वाले, साडे नाल नमाज़ां पढ़न वाले अल्लाह जी असी चाहते हैं असी उन्हां नूं भी जन्नत अंदर लेके आना चाहते हैं। अल्लाह फरमानगे मैं ते जहन्नम अंदर सुट दिता है। अल्लाह पाक दे हुक्म नाल अहले ईमान नूं हुक्म दिता जाएगा, इजाजत दी जाएगी। अल्लाह फरमान के जाओ जिन्होंने लभदे हो पै जाओ मैं तुहानू इजाजत देना उन्होंने पहचान लवो। जिन्ना जिन्होंने कहते जाओगे मैं उन्होंने अज जन्नत का दाखला अदा करता जावांगा। अहले ईमान नू इजाजत दी जाएगी, आ जाएंगे जहन्नम अंदर झांकणगे, वेख के अपने पाइयां नू पहचान लैणगे। किसी नू पिंडली तक अग की वजह तो जल गया होगा, कोई अपने घुटनियां तक, कोई अपने पांव तक जलिया होएगा। अहले ईमान पहचान लेंगे। अल्लाह पाक की अदालत अंदर सिफारिश करेंगे। अल्लाह पाक ला इलाहा इल्लल्लाह पढ़ने वालियां दी सिफारिश मन के, अहले ईमान दी सिफारिश मन के मेरा रहमान इन्हां जन्नत अता कर देवेगा, जन्नत दा दाखला दे देवेगा। मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्नी। अल्लाह अकबर। अगे नंबर 3 जिन्होंने अल्लाह पाक शफाअत दा हक अदा करेगा। मेरे पैगंबर ने फरमाया जेड़े लोग शहीद हो जाते हैं दुनिया तो शहादत दा रुतबा पा के चले जाते हैं, अल्लाह ताला उन्हां शहीदां नूं क़यामत वाले दिन हक देवेगा। 70 अपने रिश्तेदार फरमाया गुनाहगार जिन्हां दे बारे तुसी सिफारिश करोगे मैं इन्हां नूं जन्नत दा दाखला अता कर देवांगा। शहीदां दी सिफारिश अल्लाह पाक मन लैणगे। 3 चौथी गल सुन लो जरा मुहब्बत नाल। चौथे नंबर ते ओ बच्चे ओ मासूम बच्चे किसे दी बेटी किसे दा बेटा बलूगत ते पहुंचण तो पहला दुनिया तो टुर जांदे ने, फौत हो जांदे ने, कोई हादसियां दा शिकार हो जांदा है, कोई किसे मरज़ अंदर चला जांदा है, कोई दुनिया ते आया है ते उंदियां सावां लईआं ने ते सावां मुक गईआं ने। ये अल्लाह पाक दियां मर्ज़ियां ने दुनिया तो चला जांदा है। अल्लाह अकबर। मेरे पैगंबर फरमांदे ने फरमाया जेड़े मां बाप सबर कर देने अपने उन्हां मासूम बच्चों की वफात ते सबर कर जाते हैं, अल्लाह पाक क़यामत वाले दिन उन्हां बच्चों नूं भी इस सिफारिश का हक अदा करेगा। क़यामत का दिन होएगा। हजूर फरमाते ने ये बच्चे जन्नती ने, ये जन्नत अंदर हमेशा रहेंगे, जन्नत अंदर ही सदा रहेंगे। इधरों सावा बंद, इधरों अल्लाह पाक इन्हां जन्नत अता कर देंदा है। मैं कुर्बान जावां जदों क़यामत वाले दिन इन्हां दे मां बाप होणगे। हजूर फरमाते ने कोई बच्चा अपने मां बाप के हाथ पकड़ लेगा, कोई बच्चा अपने मां बाप के हाथ घुट के पकड़ लेगा। अल्लाह पाक दे अल्लाह फरमानगे की चाहना है, ये आखेगा मौला मैं अपने मां बाप को जन्नत ले जाना चाहना वा, इन्हों जन्नत अंदर लेके जाना चाहना। मेरा रहमान जन्नत दे देवेगा, ऐसे मां बाप को जन्नत का दाखला अता कर देवेगा। मैं तुम नबी पाक दे दौर दी गल सुनावा और गल खत्म करदा जावा, मैं कुर्बान जावा। मेरे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم حضور پاک مدینہ ہے میرے نبی پاک دی محفل تے مجلس دے اندر ایک بندہ ہوندا ہے اپنا معصوم جا بچہ انگلی نہ لا کے حضور دی مجلس چ لے آندا ہے نبی پاک دی حدیثاں سندا ہے مسجد اندر آ کے وقت دیندا رہندا ہے میرے نبی نو روز ویندے نے ایک دن حضور پاک نے نو اپنے کول بلایا ہے میرے نبی فرماندے نے فرمایا لگدا ہے اس بچے نال بڑا پیار کرنا ہے حضور فرماندے نے لگدا ہے اس بچے نال بڑیاں محبتاں کرنا ہے کہنے لگا آقا میں دے نال بڑا پیار کرنا حضور فرماندے نے کنا کو پیار کرنا ہے کنی کو محبت کرنا ہے ایک کہنے لگا آقا میں انی محبت کرنا میری دعا ہے اللہ پاک بھی ساڈے نال اینا پیار کرن لگ جائے اللہ تواڈے نال انی محبت کرن لگ جائے اللہ اکبر اے بندہ چلا گیا ہے کچھ دن گزرے نے نبی پاک دی محفل دی اندر اس بندے نے ہونا چھوڑ دیتا ہے میرے نبی نو پتہ لگ گیا ہے حضور پاک نے فرمایا انہوں بلاؤ نندرا بلایا گیا ہے حضور فرماتے نے او پایا ان کیوں نہیں ہونا ان نہ تو نظر ہونا ہے نہ تیرا بچہ نظر ہونا ہے یہ دیاں آنکھاں ڈول پئیاں رو کے آندا ہے حضور میرا بچہ اللہ پاک نے واپس بلا لیا ہے اللہ پاک کل واپس چلا گیا ہے تے میرے پیغمبر حضور فرماتے ہیں او جوانا او صبر کر حوصلہ کر حضور فرماتے ہیں کیا تو پسند نہیں کردا قیامت دا دن ہوے تے تو جس جنت دے دروازے اگے جاویں اگے تیرا پتر کھڑا ہوے تیرے استقبال واسطے کھڑا ہوے تیرے ویلکم واسطے کھڑا ہوے اللہ اکبر تینوں اپنے نال جنت اندر لے جان واسطے کھڑا ہوئے من ذلذی یشفع عندہ الا باذنی فرمایا کون ہے جنوں کیڑا ہے جڑا اللہ پاک دیاں سفارش کر سکے گا کون ہے جڑا شفاعت کر سکے گا مگر او جنوں اللہ پاک نے اجازت دینیاں نے دعا کریا کر گناہگار سی خطا کار سی مولا قیامت نو آئیے سانو حضور دی شفاعت دا حقدار بنا دے اچھی آمین آکھو اللہ سانو بغیر حساب و نبی پاک دی شفاعت تے جنت عطا کر دے ایسی قوم تے ایسی جماعت اور ایسے لوگ بھی ہونے نے ایسیاں صفحہ ہونیاں نے قیامت نو جنہ دی نبی پاک نے شفاعت کرنی ہے اللہ پاک نے پوچھنا ہے سونیا کی چاندے ہو حضور نے آکھنا ہے میں چاہنا کہ میری امت دا ایک ایک بندہ جنت اندر چلا جائے اللہ فرمان کے سونیا اشارہ تو کردہ جا تیرے گناہگارانو جنت میں عطا کردہ جانا اللہ اکبر تے میرے نبی فرماندے نے میں ادو تک اللہ پاک دے ہاں اے سفارش بس نہیں کرانگا جدو تک میری امت دا گناہگار ایک ایک بندہ آخری بندہ بھی جنت اندر نہیں چلا جاندہ جنہیں اپنی زبان چو پڑھے خلوص نیتنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ یاد رکھیے یہ دنیا کے تعلق اور دنیا کا مال اور دنیا کی یہ رشتہ داریاں یہ دنیا میں ہے اللہ نے ایک نظام بنایا ہے قرآن پاک دی آیتاں پڑھ کے میں ابتدا دسیا ہے اللہ فرماتے نے بندیا قیامت نو نہ تیرا مال تینوں نفع دے گا اس موقع تے نہ تیری اولاد نہ تیری بیوی نہ تیری ماں کوئی کسے دے کام نہیں آگا سارے انو اپنی اپنی پئی ہوئے گی اللہ اکبر اس دن نیک عمال کام آنگے اس تو بعد مدینے والے مصطفیٰ کام آنگے